دنیا میں صدر کو لے کے، وزیر اعظم کو لے کے، اپنی تمام کابینہ کو لے کے جہاز بھر کے پاکستان کی اکانومی بچانے کے لیے چیف آف آرمی سٹاف کو بھی آگے لگا کر دنیا میں جا کر ہر ایک کے دروازے پر بھیک مانگ رہے ہو. کوئی تمہیں دیتا ہے، کوئی تمہیں نہیں دیتا، کوئی اپنی شرائط منواتا ہے. کیوں جا رہے ہو؟ کہا جی ملک کی اکانومی خطرے میں ہے، ہم ملک کی معیشت بچانے کے لیے جا رہے ہیں. میں نے کہا ادھر آؤ، تم کہتے ہو پاکستان کی روڈوں پہ نکلنے سے کچھ نہیں ہوتا. ایک بار باہر نکلو، قرآن کو دائیں ہاتھ میں اٹھاؤ اور ایٹم بم والے بکسے کو بائیں ہاتھ میں اٹھاؤ اور پوری کابینہ بھر کے سویڈن لے جاؤ اور جا کر کہو کہ ہم قرآن کے تحفظ کے لیے آئے ہیں. ساری کائنات کی نعمتیں اگر تمہارے پاؤں میں نہ آ گئی تو ہمارا نام بدل کے رکھ دینا. تمہیں بتاتے ہیں کہ قرآن کا تحفظ کس طرح ہوگا. اوئے 10 لاکھ مسلمانوں نے شہادت اس لیے دی تھی کہ ہم وہ ملک بنانے جا رہے ہیں جس ملک کے ماتھے کا جھومر لا الہ الا اللہ محمد رسول اللہ ہوگا. ہماری پارلیمنٹ کے اوپر کلمہ لکھا ہوا ہے، وہ ہماری جوڈیشری اس کے جناب اوپر لکھا ہوا ہے اعدلوا هو اقرب للتقوی، وہ ہمارے جناب پوری اسٹیبلشمنٹ ان کی دیواروں پر لکھا ہوا ہے وَأَعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِّبَاطِ الْخَيْلِ. اور اس قرآن کو جلایا گیا مردو، اس قرآن کو جلایا گیا ہے جس کے نام پر تمہیں ملک دیا گیا تھا. اندر بڑھ گئے ہو، بے شرم بڑھ گئے ہو. اور نکلو تو صحیح باہر. کوئی ایک بھی نہیں بولتا. میرے نال گل کر دے سن، میں پنجابی گل کر دے ماں کہندے سن جی حافظ صاحب چیف آف آرمی سٹاف بنے، انہوں نے مبارکباد دیو. حافظ صاحب میں تواڈے نال گل کرن لگا، تواڈی مبارکباد میرے ال ادھار ہے، جے لینی جے تا آؤ میں قرآن دی حفاظت واسطے. تسی کہندے ہو میں ملک دا جغرافیائی سرحد دا محافظ ہاں، تے قرآن دی جغرافیائی سرحد دا کون محافظ ہے؟ نظریاتی سرحد دا اسی محافظ ہاں. تسی بھی حافظ ہو، اسی بھی حافظ بیٹھے ہاں. تواڈے کو قوت ہے، تسی انہاں نوں کیوں نہیں بلا کے کہندے اوے ذلیلو تواڈوں ساڈے قرآن نال کی مسئلہ؟ تسی نہیں پڑھدے، اسلام نہیں لیاندے، تسی ساڈے قرآن نوں کیوں جلاندے ہو؟ اس تو چنگا سانوں اگ لا دیو. اوے تساں ہتف بنا کے رکھیا 1 2 3 4 5 6 7 8 9 اے ہتف قرآن دا لفظ ہے تے ہتف نو قرآن واسطے نہیں چلانا. اور اس واسطے کہ حضرت فاروق اعظم دے زمانے حضرت عمر بن مادی کرب ایک صحابی آیا نے کہا جی عمر بن مادی کرب دی تلوار بڑی کاٹ کر دی، بڑی تیز چل دی. حضرت فاروق اعظم نے وہ تلوار منگا لی مدینے ایک صحابی نو دے کے جنگ بھیجا. وہ واپس آئے، انہوں نے پوچھا تلوار کیسی چلی؟ انہوں نے کہا جی گزارے لائق ہے، اتنی تیز نہیں ہے. حضرت عمر نے حضرت عمر بن مادی کرب نو خط لکھیا کہ عمر بن مادی کرب تیری تلوار دی بڑی جناب مشہوری سنی سی، بڑیاں شہرتاں سنیاں سن، اے تا کوئی نہیں اتنا کاٹ کر دی. حضرت عمر بن مادی کرب نے حضرت فاروق اعظم نو جواباً خط لکھیا کیا عمر بن مادی کرب نے تلوار بھیجی سی نال اپنا ہاتھ نہیں سی بھیجا. اوے ہتف چلان واسطے بھی ہتف والے دا ہاتھ چاہیدا، ابدالی چلان واسطے ابدالی والے دی غیرت چاہیدی. تواڈے خلاف کوئی گل کرے تو شام تک سافٹ ویئر اپڈیٹ، قرآن جل گیا انہاں دا سافٹ ویئر کنے اپڈیٹ کرنا. اپنی باری آگے تو تسی کوئی نہیں دیکھ دے، نہ مسیداں دیکھ دے ہو اتو لے کے تھلے تک. او جناب ایک مسجد رحمت للعالمین جو آواز چل دی آؤ مسلمانوں قرآن دی حفاظت واسطے چلیے. ایک زمان پارک وچ آواز آندی آؤ عمران خان دی حفاظت واسطے چلیے. اوے قرآن دی حفاظت کنے کرنی؟ تو تا کہنا میں امت مسلمہ دا لیڈر ہاں، زبان بھی نہیں کھلی قرآن واسطے. کدھر یورپ ناراض نہ ہو جائے. اقبال کہندا یہ زائران حریم مغرب ہزار بنے رہبر ہمارے. اتو لے کے تھلے تاکہ سارے مغرب دے پروردہ ہیں جی جنہوں نے انگریزہ دے کتے نوائے نو ساڑھے تے مسلط اننا. اور یار کل سنو، گھر دے باہر کوئی غیرت والا ہوئے نا، کوئی دبدبے والا ہوئے، گھر دے باہر کوڑا نہیں سٹن دیندا ہیں جی، تے ایٹم بم بھی کول ہوئے تے جناب 1.5 ارب مسلمان مردے بھی ہون نال تے انہاں دا قرآن روڈ اتنے رکھ کے چلا دیتا جاوے. او جناب ملک جنہاں دے ملک ہوتے چیوگم سٹنا روڈ ہوتے جرم ہے، انہاں روڈوں تے قرآن جلایا جائے. انہاں نو پتا کہ بھکاری تے ہیں، اسی قرآن جلاواں گے بعد چو ڈالر دے دیں گے پھر چپ کر جان گے.
فرانس نے گستاخی کی تھی انہوں نے خلاف تسا ساڈے تے گولیاں چلائیاں پھر وہ امداد لے کے آئے تسی بے شرم بن کے امداد رکھ لئی جے غیرت ہوندی تے تسی کہندے ہو اسی مر تے سکدے ہاں بھوکے تے رہ سکدے ہاں بچے تے قربان کر سکدے ہاں لیکن تواڈے مال تے تھکدے بھی نہیں ہاں لیکن کی کریے اے سانو رنگیلے ٹگرے اقبال کہندا گورنر عبدالصمد اے گورنر عبدالصمد لاہور دا گزریا اس دی بیٹی او قرآن تے تلوار کٹھا رکھ کے پڑھدی سی آج جناب جڑے سارے خالی قرآن چاہی پھر دین اے قرآن دا اصول ہے اس دی والدہ نے اس نے پوچھا کہ قرآن تے تلوار اکٹھا رکھ کے کیوں پڑھ دی انہیں کہا عید قوت حافظ یک دیگرن کائنات زندگی را محورن انہیں کہا قرآن اس واسطے کہ تلوار نو ظلم تے نہ چلن دے تلوار اس واسطے تاکہ قرآن دا رستہ صاف کرے کہ حافظ صاحب تو اڈی مبارکباد میرے کو ادھارے بلکہ اس قوم کو اس امت کو ادھارے جے مبارکباد اور اس قوت دے نشے نال اس طاقت دی سیٹ تے جڑا آئے گا کوئی سلام کرے گا اسی تا اس نو سلام کریں گا جناب حافظ قرآن بھی ہوئے نال محافظ قرآن بھی ہوئے اور سادہ تا بڑا سادہ جا اصول دوستی بڑا سادہ جا بہت سادہ سا ہے اصول دوستی کوثر اپنا جو ان سے بے تعلق ہو وہ ہمارا ہو نہیں سکتا اور کوئی جا رہے ہونے جناب اپنی سیاست بچانا ہستے اور جناب بے شرم ہے تھے گنتی پوری کرنا ہستے صبح تو شام نوٹا دے بوٹ اور جناب ضمیر خریدے جا رہے ہیں انہاں بے ضمیرہ کو تانوں توقع کہ وہ قرآن دی حفاظت کرنگے انہاں بے ضمیرہ کو توقع کہ وہ اسلام دی حفاظت کرنگے وہ اسلام دا تان آ لیندن کہ تے مسلمان بستے ہاں جی وہ اسلام دا تان آ لیندن جا آج یہ کہہ دیں جناب ساڑھا اسلام نہ کوئی تعلق نہیں تو انہاں دا پہلے ہی تعلق کوئی نہیں انہوں نے پہلے اس راہ تے بیٹھیں وہ تا یورپ اقبال کہتا یہ ظاہران حریم مغرب ہزار بنے رہبر ہمارے ہمیں ان سے بھلا واسطہ کیا ہے جو تجھ سے ناشنا رہے ہیں نہ انہوں اسلام دا پتا نہ انہوں پاکستان دا پتا کشمیر اے دے چکیں دو ٹوٹے پاکستان دے کرا چکیں پاکستان دی معیشت نو او جڑی امت ہیں جی روز آمد تے 2.5% زکات دے وے ہیں جی پھر فطرانہ دے وے پھر عید آوے تا قربانی دے وے پھر جس دا دستک ہوئے اشارہ ہوئے گھر ہوئے جناب سیلاب ہون زلزلے ہون آگ ہوئے آفت ہوئے بلا ہوئے اور قوم جناب عطیہ کرے سارا کچھ اس قوم نو بین الاقوامی دروازے ہوتے کدی IMF دے دروازے ہوتے کدی جناب سامراج دے دروازے ہوتے کدی جناب عالمی بینک دے دروازے ہوتے بیکاری بنا دیتا اور بیکاری تو انہوں نے بنایا قوم بھکاری نہیں قوم دی ترجمانی تا آج بھی ہے دکھاؤ نا کیمرے انہوں نے دکھاؤ کہ تسی قرآن جلان دیو دیکھو لکھا سینے میں قرآن لے کے آئے بیٹھیں اور یہ آکھنا ہے ان کے اسی حافظ بھی آتے محافظ بھی آ لبائک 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 یا رسول اللہ لبائک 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 یا رسول اللہ لبائک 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 یا رسول اللہ لبائک تے صاحب ظاہر ہے جنہوں نے بیخ کے بھی اوتھے اقوام متحدہ دیکھ کے بھی قرآن پڑھنا نہ ہوئے انہوں قرآن دی گل کے تو کرنی انہوں نے قرآن نہ تعلق کی ہوئے انہوں نے کی درد ہوئے کہ جناب انہوں نے تہے ہوئے کہ اپنے کیس مکاؤ اپنی جناب ڈنگ ٹپاؤ اپنا بھرا واپس باہر لے آؤ اور ناہل لے آؤ واپس اور جناب باقی اپنا خاندان بچاؤ ٹبر بچاؤ سارا کچھ ایک کوئی کہنا میں نے وزارت عظمہ دے دیو تو میری توڑی صلح اور اے قرآن دی کنے گل کرنی اسلام دی کنے گل کرنی اے تا خود ظالمہ نے سورہ انفال تے سورہ توبہ خود قرآن دے نصاب چوئے تھے پاکستان دے کڑی انہوں نے پتا کی قرآن ہوئے حضرت اکرمہ جنگ یرموک کے چوکھا ویڑا بن کے آ گیا آپ ساری رات قرآن پڑھتے سن کہتے سن ہاذا کتاب رب العالمین ہاذا کلام رب العالمین جدو قرآن تے اوکھا ویڑا بنایا تے گھوڑے تو تھلے اتر آئے تے جناب چھاڑ مار کے کیا آج واپس نہیں جانا موت تے بیعت کروئے تھے آج قرآن دی حفاظت دی باری ہاں جی قرآن دے حافظ جا کے جنگ یمامہ حضور دی ختم نبوت دے اتے پیرا دین دے رہن آج بھی حافظ عدیل اور حافظ شہباز اور حافظ شہروز جیسے انہیں قرآن دی حضور دی ناموس تے حفاظت کی تھی اور اے یاد رکھو کفر نو اے چیک کردہ کفر کہ انہیں کتنی غیرت باقی ہے کتنی غیرت باقی کوئی بولیا اور یہ کدی نہیں بولن گے انہوں نے صرف اپنے اقتدار نال پیار ہے یہ کہنے مولی صاحب جنگ لا کے رکھ دئیے میں کہا تو انہوں ادو شرم نہیں آن دی جدو ماما دے پتر گھروں چک کے لائے جاندے ہو صرف ایک ٹویٹ کرنتے تے قرآن دے جلن ہوتے جنگ نہیں لگ سکتی کیوں نہیں لگ سکتی قرآن دے جلن ہوتے جناب گل تگڑی نہیں ہو سکتی کیوں نہیں ہو سکتی اس واسطے کہ تہاڈی ذات دا مسئلہ اے دو فیتیاں نو مسئلہ آ گیا اے دو جناب وزیر دے خلاف گل ہو گئی اے جناب وزیر اعظم دے خلاف گل ہو گئی میں کہا امام الانبیاء دے خلاف گل ہوئی ادو تسی کتے مرے رہے ہو قرآن روڈ تے رکھ کے جلا دیتا گیا ادو تسی کتے مرے رہے ہو زبان نو جنبش بھی نہیں آئی اے سب گونگے شیطان اے صاحب ظاہر ہے ساڑھے مسلط کیتے گئے
تسی تگڑے ہو وہ اقبال کہتا معمار حرم باز بتعمیر جہاں خیز از خواب گراں خیز اقبال کہتا چھڑ ہوئے انہاں کفن چوراں کو تینوں امید ہے اے تیرے حرم دی حفاظت کریں گے خود کھڑا ہو اور اپنے نبی دی عزت تے بھی پیرا دے قرآن دی عزت تے بھی پیرا دے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک پھر کہیں گے ہماری مجبوری ہے ہم میڈیا پر نہیں چلا سکتے میں کہا تسی یہ چلاؤ گے کہ ہمیں بڑا دلی افسوس ہوا ہے لیکن اس کے بدلے میں ہمیں ڈالر دے دیں یہ تو چلا سکتے ہو نا اس بے شرم کے وہ آپ بیان چلائیں گے ہمیں بڑا دلی افسوس ہوا ہے لیکن اس کے بدلے آپ نے قرآن چلایا چلو ہمیں تھوڑا سا ڈالر دے دو اب بچنا اینا بھی نہیں ہے اینا گن کے اللہم آسم عددا وقتلہم بددا لا تبکی منو مہدا اے ولی کامل دی زبان چو نکلیا اور اے ترانے دی جوزے جس ترانے نو حضرت خبیب بن عدی نے مقام تنیم ہوتے پڑھیا کہ یا اللہ نہ سارے نو گن لے تے کسے نو نہ چھٹی کلیاں کر کے حساب لمی ہو رہا کہ نہیں حساب سارے کوڑ آج ایک بڑھیا دا حساب باقی ہے اور گل کیڑی ہوئی جدو ٹر جاوے سیٹ تو پچھو یوں کرنی سارے جناب آٹھے او جی انہوں نے ایسے کیا رجیم چینج کی مداخلت ہوئی میں کہا مداخلت ہوئی کہ نہیں ہوئی قرآن جل گیا اور مردودو قرآن جل گیا اے تو ہوئی کہ نہیں ہوئی سانو نہیں پتا یا تو انہوں پتا تو ہوئی بھی ہے تو قرآن جل گیا روڈ ہوتے انہوں تو انہوں نظر نہیں آ رہا ایک خط لے کے ایک شیطان جناب پورے پاکستان شیطانیاں کرتا رہا قوم بھی انہیں آہو جی آہو سچا اے سارے مردودن جنہوں نے قرآن دا درد نہیں انہوں تو بڑا کون بغیرت ہے جنہوں نے قرآن دا درد نہیں جنہوں نے جناب اسلام دا درد نہیں جنہوں نے حضور دی عزت دا پتہ نہیں اور تکلیف ہو جائے گی آپ نے ہمارے بڑی سخت بات کر دی تھی میں کہا سی دسنا چاہنے ہاں اوتے تو لے کے نہیں ہوتے ہوئے جنا تاؤں دا گل کرے پچھو سارے گلنا کرتے پہن وہ جناب بیلجیم بھاگ گیا میں کہا ہوڑوں نو کی کر دیں اقبال کہندا ہے جرم ضعیفی کی سزا مرگ مفاجات اور دوسری کہتے ہیں جناب آپ ایجنسیوں سے ملے ہوئے ہیں میں کہو ایسی اس دے منن آ رہے ہیں اور سانو دس کیا ہو اگر قوت فرعون کی در پردہ مرید ہو اگر قوت فرعون کی در پردہ مرید قوم کے حق میں لعنت ہے وہ کلیم اللہ ہی ہاں جی سویرے ایتھے بھی ہوئے شامی جا کے جناب سجدہ ریز ہوئے اور معافی دے دیو اے جناب گل ہوئے جدو سیٹ تے ہوئے تے اگلے نو جا کے دسیا جائے بھائی تہاڈی ذمہ داری ہے پڑھ دی اسی انہاں دی اولاداں وچوں جنہاں دے قدمیاں تے لکھیا ہویا کہ یہ مٹی بڑی قیمتی ہے بادشاہوں کے خزینوں سے ابھی تک صدا آ رہی ہے تربت کے سینے سے اگر ذلت کا جینا ہو تو موت اچھی ہے جینے سے بس اتنی گل ہے کہ اینا قرآن دی کوئی گل نہیں کرنی اینا اسلام دی کوئی گل نہیں کرنی اتھے اٹھتے گھوڑے بھی گھرہ کو جان اینا ملک دی گل کوئی نہیں کرنی اینا اپنے تیار رکھے ہوئے ملک کے قانونی طور تے جس دن کلیپ ہویا لاؤ میرے کو خالی کورے کاغذ تے لکھا لو اے سارے ناس جان گے تسی تے میں اتھے رہ جانا اس ملک تے وارث نہیں اسیاں ہاں اس ملک دوتے ساڑھے ہوتے مسلط کیتے گئے جنہ گھوڑی پال مربے لے جنہ جناب جائیدادہ نہیں انگریزاں کو لو جنہ انہوں نے کتے نوائے انہوں نے ساڑھے ہوتے آگے مسلط کیتا گیا جنہ دے بچے باہر پڑھن جنہ دے اکاؤنٹ بینک باہر ہوون جنہ دے علاج باہر ہوون اور جناب وہ کدی کہہ سکتے ہیں سویڈن نو کہ قرآن دی کیوں اتنی بے حرمتی کی دیجئے انہوں نے بچے کٹ دینے باہر انہوں نے جائیدادہ باہر کٹ دینی انہوں نے جناب باہر منجنا واپس کے تسی بھی قرآن دی گل کرتے ہو تو انہوں تک پناہ ہی تا دیتی گئی تو آڈا تے جینا مرنا میرا اتھے وے ساڑھے بڑیاں دیا قبرہ اتھے ون اینا دے بڑیاں دا کیے اے تا جناب بات چو پیک کر کے پارسل کر دینے انہوں نے کی لگے اس نال اے جناب معذب رشتے اور اے تحفظ اے تا توڑا میرا نا قرآن دے نال توڑا میرا تعلق ہے انہوں نے تا ماں پیو مر جانے پارسل کر دینے انہوں نے قرآن نہ کی لگے آؤ حضور دے دین دی طرف آؤ اور امت مسلمہ ساری اے انہاں بدماشاں کو جان چھڑاؤ اے جناب منڈیاں دے تاجراں کو جان چھڑاؤ تے حضور دے دین نو تختو تے لے آؤ تے اگر ایک باری کس کے گل کرنی یورپ نہ ایک باری صرف ایک باری کو یورپ نہ کس کے گل کرنی ضرورت ہی نہیں ہو حضور دے غلامہ دے بارے دوبارہ دل دکھان دا سوچے انہوں نے کہنا اسی سارا کچھ انہوں نے لکھیا یہ ہتھیار امن کے لیے ہے ہم نے یہ لکھ دینا یہ ہتھیار رسول اللہ کے لیے یہ ہتھیار قرآن کے لیے یہ ہتھیار اسلام کے لیے بس اتنا جو فرق ہے انہاں امن اور امن نہیں قرآن کے اندر وَاعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِّبَاطِ الْخَيْلِ
ਇਹਨਾਂ ਦੇ ਜ਼ਰੀਏ ਆਪਣੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਨੂੰ ਡਰਾਓ, ਅੱਲਾਹ ਦੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਨੂੰ ਡਰਾਓ ਤੇ ਆਪਣੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਨੂੰ ਡਰਾਓ। ਇਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਹਮਨੇ ਅਮਨ ਕੇ लिए, ਅਮਨ ਦਾ ਤਾਂ ਫਿਰ ਇਹੀ ਕੁਝ ਹੋ ਸਕਦਾ, ਉਹ ਇਸ ਦੇ ਬਦਲੇ ਡਾਲਰ ਦਿੰਦੇ ਰਹਿਣਗੇ। आओ हुजूर दे दीन नाल खड़े हो जाओ। हाफिज साहब तुहाडी मुबारकबाद साढ़े जिम्मे उधार है। अज हुजूर कुरान दी इज्जत उत्ते गल करो, सवेरे सारे मुबारकबाद तुहानू घर देना आवांगे। तुहाडे उत्ते जिम्मेदारी सब नालों ज्यादा बनदी कि तुसां कुरान पढ़िया अल्हम्दुलिल्लाह के वन्नास तक, तुहानू कुरान देख के ज़बर दा भी पता, ज़ेर दा भी पता, और तुहानू पता कुरान की कहदा मुसलमानों दे बारे। इतना की कहदा इन्नल्लज़ीना क़ालू रब्बुनल्लाहु सुम्मा इस्तक़ामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका अल्ला तख़ाफू वला तहज़नू वअबशिरू बिल जन्नतिल्लती कुंतुम तुअदून। देखो तुहाडे तो पहले भी इन्हों होते सन, और चले गए, और तुसा भी चले जाना, असा भी चले जाना। अगर ना जिंदा रखना ने तो कुरान की हिफाजत उत्ते गल करो और तगड़ी गल करो यूरोप नाल। उन्होंने कहा असीं जिहो जे भी हाँ, माड़े भी हाँ, खताकार हाँ, लेकिन कुरान की नामूस उत्ते गल नहीं आण देंगे। बस इतनी ही तुहाडे नाल मुतालबा। बाकी इन्हां नाल सियासी जिहड़े नाल इन्हां दी की गल है, इन्हां नूं तां तुसां थोड़ा जिहा पैर मारना है ना, बाहर नस जाना। थोड़ा जिहा पैर मारोगे जमान पारक बंद हो जाणगे। कोई गल करो अगे वध के, कुरान दे वास्ते गल करो, अल्लाह दे वास्ते गल करो, ते अल्लाह ताला इस कौम नू भी, इस मुल्क नू भी माशी क्राइसिस तो निकाल देगा। याद रख लेना, रब कहंदा जेड़ा मेरे हक, मेरे रस्ते उत्ते चले, हिदायत दे रस्ते उत्ते चले, फिर मैं आसमान नू भी हुक्म देना कि अपने दरवाजे खोल दे, जमीन नू हुक्म देना कि अपने खजाने उगल दे। बाकी सूच चलाने ते सारे मामलात करने, ना मुल्क रहना, ना तुहाडियां वर्दियां रहनियां, ना साड़ियां पगड़ियां रहनियां। जे सारा कुछ सलामत रखना चाहते हो तो आओ हुजूर दे दीन नाल अज लग जाओ, कुरान की हिफाजत की अज गल करो। और कुरान तो कुरान है जिन्होंने साहबा ने पढ़ के दो कैसर किसर नूं लिटा के रख दिता। हाँ, कुरान बढ़िया इस्तारा। और ये याद रखना, कुरान तो ही फैसला जे, बाकी तो इन फैसला तुहाडे को नहीं होना। कुरान खोल के पढ़ लेना, कम मिन फियतिन कलीलतिन गलबत कसीरा। हाँ जी, कुरान कहता तुसी हैं, हाँ, और जना कुरान कहता तुसी थोड़े होवोगे, जनाब एक होवोगे, असीं तुहानू 10 उत्ते गलबा दे देंगे। और 10 उत्ते गलबा इस तरह ही आ सकता है। इकबाल कहता कुव्वत सुल्तानो अमीर अज ला इलाह और हैबत मर्द फकीर अज ला इलाह। हाँ, इन्हां बदमाशा ने तो फिर कुरान की जनाब तौहीन करा के बाद चो इन्हां को डॉलर लै लेने। उन्होंने पता कि बेगैरतन, अगर उन्होंने पता हो ना कि गैरतमंद हैं, कोई एक भी गैरतमंद है तो कभी भी इस तरह गल ना करन, कुरान नूं इस तरह ना जलान। अल्लाह ताला सानू कोई सलाहुद्दीन अयूबी जैसा गैरतमंद हुक्मरान नसीब फरमाए, कोई महमूद गजनवी जैसा गैरतमंद हुक्मरान अता फरमाए, कोई जनाब तारिक बिन ज़ियाद जैसा गैरतमंद हुक्मरान अता फरमाए, कोई टीपू सुल्तान जैसा गैरतमंद हुक्मरान अता फरमाए। अल्लाह ताला साड़ी ना बेज़मीरा को जान छुड़ाए। अल्लाह ताला साड़ी सियासी, अस्करी और जनाब मजहबी क़यादत नूं अमरीका, नेट और चाइना की गुलामी तो निकाल के अपने हबीब की गुलामी अता फरमाए। वाखिर दावा अल्हम्दुलिल्लाह।